اور حضور علیہ الصلوۃ والسلام ایسے جنہوں نے اللہ تعالیٰ نے سراپا معجزہ بنا کے بھیجیا، کوئی انہوں نے نال معجزات مخصوص نہیں کیتے کہ حضور اے شان ہے، اے محبوب دا مقام نہیں، ایتھوں گھٹ سکدے، اے کر سکدے نے، آ نہیں کر سکدے، ایسی متعین شان اللہ نے محبوب انہوں نہیں دیتی، بلکہ اللہ تعالیٰ نے اپنے محبوب نو سراپا معجزہ بنا کے دنیا تے بھیجے، سر تو لے کے قدم شریف تک آپ دے جسم دا ہاتھ مبارک یا اکھاں نے یا آپ دے جسم دے بال مبارک نے، ہر ایک چیز دے اندر میرے رب نے برکتاں شامل رکھی ہیں۔ جتھے تسی متعدد حضور دا مقام سندے ہو، حضور دے لعاب وچ اللہ نے کتنی شفاواں رکھیاں نے، حضور دے پسینہ جسم تے آوے تے ان دے اندر اللہ کتنے خوشبوواں رکھیاں ہوئیاں نے۔ اسی طرح ہی جڑے وال اے ساڈے جسم تے ہوندے نے نا، سر تے وال نے، داڑھی شریف دے وال نے، اے جے حضور دے زلفاں مبارک سن یا آپ دے چہرے دے اتے داڑھی شریف سی، انہاں دی نسبت بھی چونکہ حضور دے نال ہو گئی سی، تے اللہ رب العزت نے اپنے محبوب دے نال نسبت ہون والے انہاں والاں دے اندر بھی برکتاں شامل رکھیاں ہوئی ہیں۔ اللہ تعالیٰ نے انہاں نوں بھی بابرکت بنایا ہے، اور جنہ والاں دی نسبت حضور نال ہوئی ہے، اے لوگاں دی مدد بھی کر دیں، اور انہاں دے ذریعے اللہ تعالیٰ اپنے بندیاں نوں شفا بھی عطا فرماتا ہے۔ اور حضور دے نال نسبت ہوئے انہاں والاں دے نال کتنی محبت نبی دے صحابہ فرماندے نے۔ امام المعبرین امام ابن سیرین آپ فرماندے نے کہ حضرت عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عبیدہ نو آپ فرماندے نے، امام ابن سیرین تابعی نے فرماندے نے، میں حضرت عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں نو دسیا کہ میرے کول نا حضور علیہ الصلوۃ والسلام دے موئے مبارک نے۔ اے امام ابن سیرین حضرت عبیدہ نو دس رہے ہیں، بس میرے کول حضور علیہ الصلوۃ والسلام دے بال مبارک نے۔ تو فرماندے نے حضرت عبیدہ رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے کہ اے ابن سیرین، اگر میرے کول حضور علیہ الصلوۃ والسلام دا ایک بال مبارک ہووے تو او ایک وال مینوں دنیا ما فیہا، یعنی پوری کائنات اور کائنات دے اندر جو کچھ اللہ تعالیٰ نے تخلیق فرمایا ہے، ساریاں چیزاں نالوں، اس کائنات نالوں زیادہ پیارا مینوں او ایک وال لگدا ہے جن دی نسبت میرے محبوب نال ہو گئی ہے۔ یہ حضرت عبیدہ حضرت ابن سیرین نو جواب دے رہے، بس تواڈے کول حضور دے موئے مبارک نے، اگر میرے کول ہون نا ایک وال مبارک ہوئے تے مینوں او زیادہ پیارا لگدا ہے، وہ اون دے تو ود کے دنیا تے مینوں کوئی اور شے پیاری نہیں لگدی، سب تو زیادہ مینوں محبت اس بال مبارک نال ہو جاندی ہے جن دی نسبت میرے محبوب دے نال ہے۔ اتنی محبت حضور دے نال نسبت جنہ والاں دی ہوئی ہے انہاں نال حضور دے صحابہ تے تابعین فرماندے۔